جیسا میں نے سوچا ویسا ہو سکتا ہے، جیسا میں نے سوچا ویسا ہو سکتا ہے، تجھ سا میں، تو میرے جیسا ہو سکتا ہے۔ تجھ سا میں، تو میرے جیسا ہو سکتا ہے۔ امبر کے اے چاند مجھے اک بات بتا، امبر کے اے چاند مجھے اک بات بتا، جیسا میرا چاند ہے ویسا ہو سکتا ہے؟ بہت بہت شکریہ۔ جیسا میرا چاند ہے ویسا ہو سکتا ہے۔ اور اک مطلع اور دو تین شعر کہ وہ بند آنکھ سے کیسے جہان دیکھے گا، وہ بند آنکھ سے کیسے جہان دیکھے گا، زمین سے نکلے گا تو آسمان دیکھے گا، زمین سے نکلے گا تو آسمان دیکھے گا۔ اور جھکا کے اپنی یہ گردن کھڑے ہوئے ہو کیوں؟ جھکا کے اپنی یوں گردن کھڑے ہوئے ہو کیوں؟ پروں کو کھول، زمانہ اڑان دیکھے گا، پروں کو کھول، زمانہ اڑان دیکھے گا۔ اور ہمارے آج کو دیمک لگانے والو سنو، ہمارے آج کو دیمک لگانے والو سنو، تمہارا فردا کڑا امتحان دیکھے گا، تمہارا فردا کڑا امتحان دیکھے گا۔ اور اک غزل کے چند شعر کہ جسے آگہی و شعور تھا، اسے بزم ہی سے اٹھا دیا۔ جسے آگہی و شعور تھا، اسے بزم ہی سے اٹھا دیا۔ جو چراغ اہل وفا جلا، اسے نفرتوں نے بجھا دیا۔ اور جو تیرے مدار میں آ گیا، اسے تو نے چاند بنا دیا۔ جو تیرے مدار میں آ گیا، اسے تو نے چاند بنا دیا۔ میں کہ ایک مشت غبار تھا، سو مجھے ہوا میں اڑا دیا۔ میں کہ ایک مشت غبار تھا، سو مجھے ہوا میں اڑا دیا۔ اور میں غریب شہر بھی کیا ہوا، وہ کلام غیر سنا کہ بس۔ میں غریب شہر بھی کیا ہوا، وہ کلام غیر سنا کہ بس۔ پس پشت ڈال دی خود سری اور انا کا خون بہا دیا۔ پس پشت ڈال دی خود سری اور انا کا خون بہا دیا۔ میں کہ سبز تھا، میں بہار تھا، میں تراب نم پس پشت کیوں؟ میں کہ سبز تھا، میں بہار تھا، میں تراب نم پس پشت کیوں؟ میرے کوزہ گر نے ہی چاک پر مجھے رکھے رکھے سکھا دیا۔ اور پھریں در بدر، ہوئے خاک پا، رہے زندگی پہ ادھر ادھر۔ پھریں در بدر، ہوئے خاک پا، رہے زندگی پہ ادھر ادھر۔ وہ نشست خاص پہ آ گئے جنہیں ہم نے رستہ بتا دیا۔ وہ نشست خاص پہ آ گئے جنہیں ہم نے رستہ بتا دیا۔ اور ایک غزل کے اور چند شعر کہ تیری دیوار کے سائے میں نہیں بیٹھوں گا، تیری دیوار کے سائے میں نہیں بیٹھوں گا، دھوپ ہے، صحن تو اپنا ہے، یہیں بیٹھوں گا۔ دھوپ ہے، صحن تو اپنا ہے، یہیں بیٹھوں گا۔ اور تو میرا ظرف خریدے گا، تیری بھول ہے یہ۔ تو میرا ظرف خریدے گا، تیری بھول ہے یہ، بھیک مانگوں گا نہیں اور کہیں بیٹھوں گا۔ بھیک مانگوں گا نہیں اور کہیں بیٹھوں گا۔ اور تو میرا راستہ مت روک، مجھے جانے دے۔ تو میرا راستہ مت روک، مجھے جانے دے، جب نہیں بیٹھنا مجھ کو تو نہیں بیٹھوں گا۔ تو میرا راستہ مت روک، مجھے جانے دے، جب نہیں بیٹھنا مجھ کو تو نہیں بیٹھوں گا۔ اور پہلے تو سیکھ تو لے دل پہ حکومت کرنا، پہلے تو سیکھ تو لے دل پہ حکومت کرنا، تیری دہلیز پہ میں خندہ جبیں بیٹھوں گا۔ تیری دہلیز پہ میں خندہ جبیں بیٹھوں گا، اور پاؤں چادر سے زیادہ نہیں پھیلاتا میں۔ پاؤں چادر سے زیادہ نہیں پھیلاتا میں، حیثیت میری جہاں کی ہے وہیں بیٹھوں گا۔ اور آخر میں ایک پنجابی کے چند شعر کہ پچھے پے گیا ساڈے کیہڑیاں رتاں دا جگراتا۔ پچھے پے گیا ساڈے کیہڑیاں رتاں دا جگراتا، ویلے بھل گئے، نیندر کھس گئی ورھیاں دا جگراتا۔ ویلے بھل گئے، نیندر کھس گئی ورھیاں دا جگراتا۔ پنجاب دی ثقافت نوں تھوڑا جیہا سمون دی اگلے شعراں چ کوشش کیتی ہے کہ لکن میٹی، گلی ڈنڈا، چوئی چڑنگا، کوڈی۔ لکن میٹی، گلی ڈنڈا، چوئی چڑنگا، کوڈی، ڈھولا ٹپا، ماہیا بولی، یاراں دا جگراتا۔ اور پونی تند تے نالے چرخہ، پونی تند تے لوری نالے چرخہ رنگ رنگیلا۔ پونی تند تے لوری نالے چرخہ رنگ رنگیلا، چھن چھن پائل چھنکے کچ دی ونگاں دا جگراتا۔ اور سہرا گھوڑی، لاڑا، بھیناں لینی واگ پھڑائی۔ سہرا گھوڑی، لاڑا، بھیناں لینی واگ پھڑائی، بندے ٹکا، نتھلی، کینٹھا، شگناں دا جگراتا۔ اور شعر ویکھیا جے کہ توڑی ڈھگا، بتی حقہ، گڈ they پچھے کتا۔ توڑی ڈھگا، بتی حقہ، گڈ they پچھے کتا، کچیاں پکیاں راہواں اتے ٹلیاں دا جگراتا۔ اور آخری شعر ہے کہ ڈیرے اجڑے، حقے بجھے، ہاڑی سونی مکی۔ ڈیرے اجڑے، حقے بجھے، ہاڑی سونی مکی، دل وچ باقی رہ گیا شاہد یاداں دا جگراتا۔ بہت بہت شکریہ سر۔